والنجم إذا غوى درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رب العالمین نے اس آیت کریمہ اندر دسے ہے رب العالمین جڑا نیک عمل کرے گا نیک عمال کرے گا پاوے مرد یا عورت اس حال اندر ایمان دی حالت اندر ہوئے گا اللہ مو جنت دا داخلہ عطا کریں گے فرمایا جنت بھی دیں گے تے ولا یظلمون نقیرا اللہ ذرا برابر بھی ظلم نہیں کریں گے آج دا خطبہ جمعہ جنت کے نظارے جنت کنوں کہندے نے جنت ایک باغ ہے جڑا سبز باغ ہے فرمایا رب العالمین نیک لوگاں نوں عطا کرن جڑا نیک عمل کرے گا اللہ ذو جلال تے ایمان لے آئے گا نیک عمال کرے گا مومن بنے گا اللہ ذو جلال دے احکام دے مطابق آقا علیہ الصلوۃ والسلام دی سنت دے مطابق زندگی بسر کرے گا ایمان دی حالت اندر فوت ہوئے گا اللہ نو راضی کر کے جائے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ نو آپ راضی کرن گے اور جنت انعام عطا فرمائے
فرمایا ملنی کنہاں نوں ہے انہاں نوں ملے گی جڑے مومن نے ایمان والے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا فریقن فی الجنہ و فریقن فی السعیر ایک گروہ جنتی ہوئے گا ایک جہنمی ہوئے گا ایک جنت والے ہوں گے ایک جہنم والے ہوں گے جنت والے کون نے رب العالمین دا قرآن آپ بیان کر رہے ہیں اللہ فرماتے ہیں وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِن ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَٰذَا الَّذِي رُزِقْنَا مِن قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ وَبَشِّرِ الَّذِينَ خوشخبری ہے انہاں لوگاں واسطے آمنو جڑے ایمان لے آئے وَعَمِلُوا الصَّالِحَاتِ انہاں نے عمال کیتے ان لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي اللہ نے انہاں واسطے جنت تیار کیتی ہے جنات تجری اور جنت جنہیں تھلے من تحتہا الانہار نہراں چلدیاں نے کلما رزقوا من ثمرۃ رزقا اللہ نوں رزق عطا کرتے ہیں اور جدوں رزق ملے گا نا قالوا کہیں گے ھذا الذی اے اوہی رزق ہے رزقنا من قبل جڑا سانوں پہلا عطا کیتا گیا دنیا اندر او تو بھی متشابہن تے اللہ نوں ملتا جلدا رزق عطا کرے گا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ تے اللہ پاک باز بیویاں عطا کرے گا وَهُمْ فِيهَا خَالِدُونَ تے اللہ ہمیشہ ہمیشہ جنت دا داخلہ کرے کنہاں نوں ایمان والیاں کنہاں نوں ایمان والیاں نوں میں کل قیامت دا دن ہوئے گا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ جڑا اللہ تے او دے رسول دے آکھے لگے گا یدخلہ داخل کرے گا اللہ جنات تجری جنت اندر کیڑی جنت تجری من تحتہا الانہار جدے تھلے نہراں چلدیاں نے خالدین فیہا اندر ہمیشہ رہیں گے وذالک الفوز العظیم اے عظیم کامیابی ہے اللہ مومنان جنت بھی عطا کریں گے جڑا اللہ کے رسول دے آکھے لگے گا اللہ کے رسول دے کہنے دے مطابق زندگی بسر کرے گا اور اللہ جنت دیں گے جنت کیسی ہوئے گی مسلم کی روایت ہے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا فیہا ما لا عین جنت ایسیاں نعمتاں ہون گیاں جڑیاں کسے آنکھ نے ویکھیاں نہیں ہیں ولا اذن سامعت کسے کان نے سنیا نہیں ہے ولا قلب بشر کسے دل اندر دا خیال بھی نہیں ہے ایسیاں نعمتاں ہون گیاں میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت دے 8 دروازے ہون گے کتنے دروازے جنت دا ایک گیٹ نہیں جنہیں جو تانگ ہو کے لگنا ہے اللہ نے 8 گیٹ لگائے جنہیں جو مشہور گیٹ فرمایا باب الصلاۃ ہوئے باب الجہاد ہوئے گا باب الریان ہوئے گا میں مشہور دروازے نے میں جنت دا دروازے کی چڑائی کتنی ہوئے گی میں 1200 کلومیٹر چڑائی ہوئے گی 1200 کلومیٹر گیٹ دی چڑائی ہوئے گی اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا قرآن کہہ رہے ہیں وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ
چڑائی اسمانہ تے زمینہ تو برابر ہوئی ایدی اس جنت کا دوڑ لاؤ اس جنت کا ساریو الہ مغفرات من ربکم اللہ وال دوڑ لا دو جنت وال دوڑ لا دو معافی وال دوڑ لگا دو کہ اللہ جنت عطا کرے گا اور جنت جی چڑائی اسمانہ دے زمینہ دے برابر ہوئے گی. میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور جنت اندر ایک چھانٹے دی جگہ چھانٹا ویندے نا جڑا پکڑے اندر او میں دنیا معافی ہاں تو بہتر ہوئے گی. ایک صحابی میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو پوچھا سونیا جنت کیسی ہوئے گی جنت کیسی ہوئے گی. آقا فرماتے نے جنت بڑی حسین و جمیل ہوئے گی ایک سونے دی ہوئے گی ایک چاندی دی ہوئے گی. فرمایا کہ سیمر کستوری دا ہوئے گا میں دے کنکر تے موتی یا قود بھی ہون گے. آقا فرماتے نے بھی مٹی زعفران بھی ہوئے گی تے جڑا داخل ہوئے گا ایسی کرے گا میں جنت میں کوئی تکلیف نہیں ہوئی. تے فرمایا جنت تو باہر نکلنا جنت کے جو داخل ہو کے کتوں دی باہر آ جو جنت کہیں دے نہیں. فرمایا جنت اوے جڑی رب عطا کرے. فرمایا موت تو بعد دوبارہ زندہ کرے گا مومنان جنت عطا کرے گا میں جنت ملے گی اور اندر کوئی بخار نہیں ہوئے گا کوئی بیماری نہیں ہوئے گی کوئی دکھ نہیں ہوئے گا کوئی تکلیف نہیں ہوئے گی کوئی پریز نہیں ہوئے گا ساریاں نعمتاں رب دیا ہون گیاں. کہ میرے پیارے پیغمبر فرماتے ہیں ہم فیہا خالدون اللہ ہمیشہ ہمیشہ عطا کرے گا. آقا فرماتے ہیں جنت دے برتن بھی سونے دے ہون گے میں جنت دے برتن ہون گے وہ بھی سونے دے ہون گے. دنیا تے پسینہ آندا ہے ہر بندہ ایک بندے تو پیچھے ہو کے بیندا ہے کہ پسینے دی بدبو نہ آئے منہ تو بدبو نہ آئے. میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اور جنت وچ انسان دے جسم وچوں کستوری دی خوشبو آئے گی نا. میں جنت ایسی ہوئے گی آج کھا لے پی لے آئے بعد جو واشروم لابدا پھرتا ہے اور تھے قضائے حاجت نہیں ہوئے گی. کی ہوئے گا میں اللہ کعوہ پیان گے کادا زنجبیل دا ادرک دا کعوہ پیان گے اس کعوے نال دکار آئے گا سب کچھ ہضم ہو جائے. میں جنت میں ایسا معاملہ ہے گا رب العالمین دی نعمت والی جنت ہوئے گی. میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور جیلی جنتیاں حورے جنتیاں عورتاں نے اور دنیا دی ہر چیز نال بہتر نے میں اگر او زمین تے چاتی مار دینا ایک دفعہ زمین تے چاتی مار دینا مشرق تو لے کے مغرب تک ساری زمین روشن ہو جائے. میں جنتی حور جنتی عورت اتنی خوبصورت رہے گی. میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ دا دوپٹہ بھی حور دا دوپٹہ حور دا بھی جنت وچ حوراں دے بھی دوپٹے ہون گے تے بھاویں لا دین اج دی عورتاں نوں چھٹی ہے میں غیرت مند عورت نوں چھٹی نہیں. غیرت مند ایتھے بھی دوپٹہ لیندی ہے کل قیامت والے اوتھے بھی اودے ساتھ دوپٹہ ہوئے گا. میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اودا دوپٹہ ساری کائنات نال بہتر ہے. اگر زمین تے سٹ دتا جائے تے ساری کائنات لڑ لڑ کے مر جائے اللہ بکبیرہ اللہ ذو جلال مومن کو جنت عطا کرے گا تے بڑیاں نوں جنت ملنی. کیوں جڑے بڑے ہو گئے جنت وہاں کوئی نہیں لبے. کیوں نہیں میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بولا پھپھی جان آئی آقا سی جنت جانا میں بڑیاں جنت وچ کوئی نہیں جانا. اللہ اکبر کبیرہ تے آدھی حضور کلمہ پڑھے ہے تو آدھے آنکھیں لگیاں اے اسلام قبول کیتا ہے اسے واسطے کہ جہنم تو بچ جائیے. آئدہ پیران دے اگر مینوں راضی کرنا چاہتا ہے تے آگے دی چھال مار دے. اسلام تے قبول تا کیتا ہے آگے چوں بچن واسطے آگے چوں بچن
صحابہ ساری فوج متحد ہے ایک جگہ تے کہنے لگے انج کرو آگے چھالا مارو آگے چھالا مارو کہنے لگے صحابہ کہنے لگے آگ تو بچن واسطے تے کلمہ پڑھے ہے میں اگر یہ آنکھیں لاگ کے آگے چھال مار دے دے آگے کی دے دے کیوں آگ جو بچن واسطے کلمہ پڑھے ہیں میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں بڑیاں جنت جانا رو لگ پئی زارو کتاب جا رہی ہے میرے آقا اسلام مسکرا پہ نے میں نے واپس بلاؤ نظرہ آقا فرماتے ہیں جنت جائیں گی پر برا پانی ہوئے گا اللہ جوان کر کے کر دے میں جنت جوان کر کے کر لے گا کہ میرے پیارے پیغمبر فرماتے ہیں اللہ جنتینوں کا عزت عالم اسلام جتنا عطا کرے گا کتنا کا 90 فٹ کتنا 90 فٹ کا عطا کرے گا پھر جوانی حضرت عیسیٰ اسلام دی ہوئے گی 33 سال کی جوانی ہوئے گی آواز حضرت داؤد اسلام کی ہوئے گی جو پڑھتے نا حضرت داؤد اسلام کتاب پڑھ دے پرندے رک جاندے اتنی خوبصورت آواز سی میں جنت میں اللہ جنتیاں نو اے آواز عطا کرن گے تے پیارے پیغمبر فرماندے نے ایسی جنت وچ محل ہون گے اللہ کئیاں نو محل عطا کرے گا ایک موتی دا ایک کوئی محل ہوئے فرمایا کہ داوڑا ہوئے گا 60 میل جتنا سفر اتنا ایک محل ہوئے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو جنتی جنت میں جائے گا نا اللہ سب کو لے میں جنتی جنت جائے گا تے خدا استقبال کیسا ہوئے گا دروازے تنگ نہیں ہون گے گیٹ کھلے ہون گے میں سامنے سلوٹ مارنے والا کھڑائے گا فرشتے کھڑے ہوں گے کی کہیں گے وقال لهم خزنتها سلام طیبتها فادخلوا خالدین نہ سلام کیا جائے گا دھکا نہیں ماریا جائے گا اتنا داخل کر کے واپس کریا نہیں جائے گا جنت او ہوئے گی آقا فرماتے ہیں فادخلوا قرآن کہہ رہے ہیں فادخلوا خالدین اللہ ہمیشہ ہمیں داخل کرے گا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی پوچھنے لگا آقا سونیا سب تو پہلا جنتی کیڑا ہوئے گا سب تو پہلا جنتی آج روزہ کوئی نہیں آئیتے بولو سب تو پہلا جنتی کیڑا آئے گا کیوں نہیں جانا چاہتے ہیں جنت اللہ سب نو لے لے فرمایا سب تو پہلا جنت دا دروازہ کھڑکاواں گا تے میں کھڑکاواں کوئی پیر کھڑکا سکدا آدم اسلام کھڑکا سکدے نوح اسلام دروازہ کھڑکا سکدے نہیں جنت دا دروازہ کھڑکانا ہے تے ساڈے پیر نے کھڑکانا آؤ اگر جنت جانا چاہتے ہو سارے پیراں نو چھڈ دیو میرے نبی دے غلام بن جاؤ میرے نبی دے غلام بن جاؤ میں کل قیامت دا دن ہوئے گا جنت دا دروازہ میں کھڑکاواں گا پوچھا جائے گا من انت تسی کون میں فاقول محمد صلی اللہ علیہ وسلم میں جنت دا دروازہ کھڑکاواں گا اندر آواز ہے کہ من انت آقا فرماتے ہیں میں کہاں گا میں محمد صلی اللہ علیہ وسلم تے آمینہ دا جایا
نوح علیہ السلام کو آن گے اور تسی سفارشاں کرتے ہو حضرت نوح علیہ السلام کہن گے اور اللہ والیوں میں کنے سفارش کر سکنا وا اور دنیا اندر میں اپنے بیٹے دی سفارش کی سی اللہ نے مینوں چھڑک دیتا سی آکھیا سی جے دوبارہ سفارش کیتی میں نبیاں دی صف وچوں کڈ دیاں گا جہلاں دی صف وچ کر دیاں گا میں سفارش نہیں کر سکدا ابراہیم خلیل اللہ کو آن کے جواب دے جان گے سارے نبی جواب دے جان گے اور سارے نبیاں تو بعد امام الانبیاء محبوب خدا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو آن گے آقا سونیا سفارش ہی کر دیا 50,000 سال تک ہوئے گا تک تے لباس نہیں ہوئے گا اللہ پر سارے پسینے کا شرابور ہون گے اللہ جلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو آن گے آقا اسلام کہیں گے سونیا محبوبہ سفارش ہی کر دیا اللہ حساب و کتاب شروع کرنا آقا فرماتے نے میں چل پاواں گا میں آ جاواں گا اس مقام تے مقام وسیلہ تے آ جاواں گا 7 دن تے 8 راتاں سے دن پاواں گا اللہ کو سوال کراں گا دعا کی کراں گا دعا ہر موقع تے کیے دعا ہر موقع تے کیے دعا دعا نہ پیار نہ ہونا چاہیے ہر موقع تے دعا کرنی چاہیے گاڑی تے بھی دعا گھر دی دعا مسجد وچ بھی دعا ہر جگہ تے دعا کل قیامت والے دن دی گل بننی ہے تے کادے نال دعا نال گل بننی ہے جی دعا نال نفرت ہے دعا نال الرجی ہے دعا دا مخالف ہے فرمایا ہر موقع تے دعا کیتی ہے نبی نے ہر موقع تے دعا کیتی ہے تے دعا دا آرڈر دیتے فرمایا جنت دی منگو تے کادے نال دعا نال جنت دی منگو تے دعا نہ منگو آؤ توجہ کرے آجے میرے پیارے پیغمبر فرماندے نے محشر دے دن جدوں توپ نے ستونا او محشر دے دن جدوں توپ نے ستونا تیرا پیر اوتھے نظر ہی نہیں آونا او محشر دے دن جدوں توپ نے ستونا تیرا پیر اوتھے نظر نہیں آونا دربان جنت کنڈا ملونا جب تک میرے پیر دا اشارہ نہیں ہونا محمد نو چھڑیا صلی اللہ علیہ وسلم وزارہ نہیں ہونا تیرا پیر کوئی سہارا نہیں ہونا اور جتے رات سرکار پہنچی ستاں فلکان اچھی جا پار پہنچی مقام اس تے نبیاں تو جا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا صلی اللہ علیہ وسلم اور ختم نبوت دا سالار آیا او ختم نبوت عالم راج بھی اللہ نے عزت دیتی ہے آمینہ دے لال کو دیتی ہے آہا مسجد اصل بلا کے امام بنایا ہے امام الانبیاء کو بنایا ہے کل قیامت کا دن ہوئے گا مقام وسیلہ ملے گا آمینہ دے لال کو ملے گا سب تو پہلا جنت کا دروازہ کھلانے تھے آمینہ دے لال نے کھلانے سب تو پہلا جنت میں قدم لگے گا تے آمینہ دے لال کا میں اتھے بھی تم آنے آمینہ دے لال نے آنے جو نبی پاک نو ساری کائنات تو اعلیٰ رتبہ ملیا آہا اور جنہ میں آج تو پہلا اللہ نے تمہاں پا دیتیاں مسلم تے کھلا رہا آمینہ دے لال نو کل قیامت دا دن ہوئے گا مقام وسیلہ تے رب کھلا رہے گا آمینہ دے لال نو کھلا رہے گا سارے نبی بعد تو جنت جان گے آمینہ دے لال پہلو جان کہ کسی اور پھر پیچھے جان دی لوڑ نہیں آؤ توجہ کرو میں کل قیامت دا دن ہوئے گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کرتے ہیں میرے پیارے پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا جنت وچ سب تو پہلا کھلو جائے گا انہاں دے چہرے 14ویں رات دے چاند دی طرح چمکدے ہون گے میں چمکا مار دے ہون گے نیڑا نہیں ہوئے گا پیارے پیغمبر اسلام نے فرمایا 14ویں رات دے چاند دی طرح چمکدے ہون گے آقا فرماندے نے کتنے خوبصورت ہون گے کنا دے چہرے مومناں دے چہرے جنت جان والیاں دے چہرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے جنت جان والا گروہ جڑا دوسرا گروہ ہوئے گا انہاں دے چہرے ستاریاں دی طرح چمکدے ہون گے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا جنت چلا جائے گا انہوں جنت وچ موت نہیں آئے گی موت نہیں آج ساری زندگی لنگ جاتی ہے کوٹھیاں بناندیاں اے دنیا دا مال کٹھیاں کردیاں اور دنیا دیا ساریاں سہولتاں حاصل کردیاں بڑھاپا آ جاتا کیوں نہیں ایندی ہے نا بڑھاپا آ جاتے جدو سکون دا ٹائم آندا ہے اودوں گام چلا جاتا ہے ایندی ہے نا میں جنت وچ انج نہیں ہوئے گا جڑا جنت جائے گا اللہ ہمیشہ واسطے جنت رکھے گا اوتھے موت نو میدے دی شکل چ لیا کے ذبح کر دیتا جائے گا اے جنتیو اور دنیا تے اللہ دے رسول دے کہنے دے مطابق زندگی گزار دے رہے ہو آج میں تانوں جنت بھی دتی ہے تے جنت وچ موت آئے گی نہیں میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ پاک جنتیاں نو کھانا بھی کھلائے گا کھلائے گا ان اہل الجنت یاتون فیھا ویشربون جنت میں جنتی کھانا کھان گے تے بولو براز دا کوئی معاملہ واش روم جان دا کوئی معاملہ نہیں ہوئے گا آقا فرماتے ہیں اور جنت کوئی دنیا تے سیب کھا لے بزرگ کھا لے کوئی موسم خراب اندر کھا لے زکام لگ جاندا ہے بلغم شروع ہو جاتی ہے ہر بندہ نفرت کرتا ہے اوتھے دکھاں سڑدا ہے ہر بندہ نفرت دی نگاہ نہ لیندا ہے اوتھے ایسا معاملہ نہیں ہوئے گا نہ بلغم ہوئے گی نہ تھوک ہوئے گا بالکل اللہ پاک صاف ستھرا بنائیں گے اللہ بکبیرہ میں کھائے گا کھان تو بعد ایک اللہ کا پلان گے زنجبیل دا کاوا ادرک دا کاوا پلان گے اے ڈکار آئے گا ڈکار کیسا آئے گا دنیا دے ڈکار مار دے اب بندہ اندر پیشا منہ کرنا تے ڈکار مارن دی تمیز نہیں ہے میرے منہ دے ڈکار ماری جانا ہے جنتی بھی ڈکار مارے گا ڈکار ایسا ہوئے گا دے منہ جو کستوری دی خوشبو آئے گی کستوری دی خوشبو آئے گی میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اب دنیا تے بازار لگ دینے کتے منگل بازار کتے بدھ بازار کتے جمعرات بازار کتے ہفتہ بازار کتے اتوار بازار کتے سوار بازار اور جتھے جاتے ہیں بندہ دور ہو جاندا ہے تے او دے اندر جا کے بھی چیز فری لبدی نہیں جدو جاتا ہے واپس آ کے نہانا پیندا ہے کٹو کٹی ہو جاندا ہے اللہ پاک جنت وچ بھی جنت اندر جمعہ بازار لگان گے جڑا جمعے بازار جائے گا اے دے چہرے تے جنت دی مٹی دی دھول پائے گی تے اللہ اس مٹی نال لاہور حسن ودا دے گا میں حسن بھی بچ جائے گا اللہ پاک نعمتاں بھی بے شمار عطا کرے گا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اس دور دے نال ایڈا حسن ودے گا گھر واپس آئے گا جنت وچ واپس آئے گا ایدیاں بیویاں ویکھن گیاں او دنیا دے کتے نال رنگ تبدیل ہو جاندا ہے چہرہ بدل جاندا ہے پر جو جنت میں جو بازاروں واپس آئے گا اللہ اس کو جمال عطا کر دے گا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ جنتیاں 70 حوراں عطا کرے گا کتنیاں ایتھے دو جانتے پاس پہ جاتا ہے تو جی نا اے پہلی کوئی اجازت لینی پیندی اسلام میں کوئی اجازت کوئی نہیں اب قرآن تے حدیث ہے بیوی کو اجازت نہیں گل کوئی نہیں ہاں ایک گل ضرور ہے میں پہلی دا حق ادا کرنا ہے پہلی دا حق اگر پہلی دا حق ادا نہیں کر سکتے دوسری کرن دی لوڑ میں کل قیامت دا دن ہوئے گا ایسے لوگ آن گے
جنہ دا ایک پاسا فالج زدہ ہوئے گا اس وجہ تو پہلی بیوی دا قضا نہیں کیتا پوچھ ہوئے گی اے نہیں دوجہ کرا کے پہلی تو سننے نہ خرچہ نہ خرچات او دے خرچات پہلوں میں دا حق بھی زیادہ ہے میں پھر لیکن جنت میں اللہ 70 ہونا عطا کریں گے تے فرمایا ایسیاں ہون گیاں ایسیاں نیک ہون گیاں ایسیاں نیک صورت ہون گیاں کسے والے ویکھن گیاں تیرے علاوہ کسے والے ویکھن گیاں پر کنوں ملن گیاں آج تو دنیا دے اپنے آنکھ نو اندر حیا پیدا کر لے آج دنیا دیاں اے چاند منٹ دے اس کو جمال جڑے مٹی چ مل جانے اینا عورتاں نوں ویکھنا تو چھڈ دے اپنی نگاہ نو تو پاک کر لے اپنے کناں نو تو پاک کر لے اپنے دماغ نو تو پاک کر لے اپنے دل نو تو پاک کر لے اپنی اکھاں حیا پیدا کر نظر جھکا کے چلے گا اپنے حیا دی حفاظت کرے گا جے اینا ول دیکھے گا اگر توبہ دی توفیق نہ ملی تے رب جہنم وچ اینا نال ہی سٹے اگر آج نظر تے حیا پیدا کرے گا نظر نیوی کر کے چلے گا ایک مومن دی نظر ہو رے منافق دی نظر ہو رے کافر دی نظر ہو رے میں نمازی دی نظر ہو رے میں مومن دی نظر ہو رے مومن او ہوندا جدی نظر وچ حیا ہوے جدی نظر اندر حیا ہوئے جے تیری نظر تے حیا نہیں تے مومن نہیں جے مومن نہیں تے جنت دا حقدار نہیں میں کل قیامت دا دن ہوئے گا اللہ 70 گنا عطا کرے گا اللہ محل بھی عطا کرے گا اوتھے خرچے دا کوئی معاملہ نہیں ہوئے گا سب اوتھے بھی دعاں اکٹھیاں کر سکتا میں جنت وچ بھی 70 او بھی ہو جان گیاں تے 71 کیوں ہو جائے گا گزارا فرمایا دنیا دے میں کل قیامت دا دن ہوئے گا اے نیک عورت نیک مومن عورت میں اللہ 70 گنا عطا کرے گا اگر نیک عورت ہوئے گی نا اللہ انہاں 17 تے سردار بنا دے میں کہ 70 گنا دے متحد ہون گیاں جو او کرے گی او ہی کرن گیاں جو کرے گی تے میں کسے والے ویکھن گیاں نہیں اج کئی ایسی عورتاں نے خامد گھر تے حیا والیاں باہر جان تے باہر لیندیاں نے میں کل قیامت دا دن ہوئے گا نیک سیرت ہون گیاں خوبصورت ہون گیاں اخلاق بھی چنگا ہوئے گا جیڑیاں تیریاں نے تیرے والے ویکھن گیاں کسے اور ویکھن دا تیار ہی نہیں ہو گیا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ادخلوا الجنت اللہ جنت کھانا دے گا ادخلوا الجنت انتم وازواجکم تحبرون اللہ کہیں گے جنت میں داخل ہو جاؤ تسی بھی تہاڈیاں بیویاں بھی تے حشاش بشاش ہون گے میں خوش ہوں جنت میں پریشانی نہیں ہوئے گی دکھ نہیں ہوئے گا تکلیف نہیں ہوئے گی کوئی آوازاری نہیں ہوئے گی کوئی بیماری نہیں ہوئے گی میں جسم تے وال میں دنیا تے کٹانے دنیا تے سنت تے ندا پھیرنا دیکھا جدرا کئیاں دا پھرایا ہے کئیاں پورا ہی پھیرے ہے کئیاں نے ایک ہی سنت مجوسیاں دی کنا دی مجوسیاں دی رب نے پورا بنایا تو سنت ٹک پیا مارنا کیوں جی سنت تے ٹک ہے کہ نہیں سنت تے ٹک مارنا جائز دسو ذرا جڑے پیسے دیتے ہی وہ بھی حرام جن لینے وہ بھی حرام بول دے نہیں ہوتے بول دے ہو جن پیسے لینے وہ بھی حرام جڑا پیسہ دیتا ہی وہ بھی حرام اگر ایسے طرح دنیا تو چلا گیا زندگی دا پتہ ہی جارے دیکھ کے دینا وہ پتہ ہے زندگی دا پتہ ہی میرے نبی دی موجودگی اندر صلی اللہ علیہ وسلم دی موجودگی اندر آئے چہرے مننے ہوئے نے میں مرد دا تے عورت دا فرق ہے مرد تے عورت دا مرد تے عورت دی پہچان کی ہے مرد دی پہچان کی ہے داڑھی عورت دی پہچان داڑھی تو بغیر یا پھر تیسرا طبقہ ہے تینی طبقے نے مرد یا عورت کے تیسرا تو پتہ ہی ہے میں مومن او جڑا نبی نہ پیار کرے نبی نہ محبت کرے نبی نے نہ سچی محبت کرنے والا
سب تو پہلا ویندا ہے محب میرا لباس دی محب دے نال دا ہوئے تے چہرہ بھی او دے مطابق ہوئے اللہ توفیق عطا فرمائے نبی پاک نے دنیا تے ویکھیا جاؤ دی اس بات پڑھ لو نبی پاک نے دنیا تے او دے وال ویکھیا ادھر آیا آپ نے چہرہ ادھر کر لیا ادھر آیا آپ نے چہرہ ادھر کر لیا اے تانوں کنے حکم دیتا ہے ابو جہل دی داڑھی ابو جہل دی داڑھی ابو لہب دی داڑھی اج دے مومن دی کوئی نہیں مومن دی کنے کہتے بیوی دے کہتے لوگاں دے کہتے جڑا نبی نال اتنا پیار ہے کہ لوگاں دے تانیاں تو بچ کے نبی دی سنت نال ہی چھوڑ اللہ سنت رکھن دی توفیق عطا فرمائے آپ توجہ کرو میں جنت میں رب العالمین ہاں نکے نکے بچے دے پھول ہو جاندے نے نا دنیا تو چلے جاندے نے کل قیامت دا ہوئے گا جنتیاں دے میزبان ہوں میں اللہ پاک انہاں نوں گلاس پکڑائے گا جدے اندر مشروب ہوئے گا اور جنتیاں نوں پلاندے رہن گے جنتیاں نوں پلاندے رہن گے رب العالمین دا قرآن کہہ رہا ہے فیہا ما تشتہی الانفس وتلذذ الاعین وانتم فیہا خالدون رب العالمین دا قرآن کہہ رہا ہے جنت جو اللہ جوانی دے گا کچھ ملے گا جو تواڈا دل چاہے گا اللہ او عطا کرے گا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اور جو تو چاہے گا جو تو منگنا چاہے گا جنہیں دا پھل چاہے گا جو گوشت چاہے گا فروٹ چاہے گا تو خیال کرے گا رب عطا کر دے گا تو بیٹھا ہے تو کہنا میں بیٹھے ہیں زیب اتارنا ہے اللہ کا کبیرہ ٹانی آپ چک جائے گی کہ دے واسطے جڑا ساری زندگی اللہ کے چکے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ جنت دیاں ٹانیاں بھی تیرے اگے کر دے گا اللہ کا کبیرہ آج تیرے گھر اندر درخت لگدا ہے سیباں دا انار دا انگور دا جام دا درخت لگدا ہے دھیان لگدا ہے کہ کوئی اتارے نہ سال بعد اٹھنے نے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمانے نے اور جنت کا درخت ایسا ہوئے گا پھل اتارن دی دیر اللہ پھر دوبارہ اسے ٹائم لگا دے گا میں کبھی نہیں آن دے گا آپ تو لیتے ہیں تیرا دل کرتا ہے میں لیٹ کے کھانا ہے جب اتارا گا درخت رک جائے گا اللہ اکبر کبیرہ میرے پیارے پیغمبر اسلام نے فرمایا اور بندہ سیر کا ارادہ رکھتا ہے ارادہ دل کرتا ہے میں دنیا کی سیر کرا کل قیامت دا دن ہوئے گا اور جنت میں چلی دا ارادہ کرے گا سیر کرن دا اور جنہیں دی سیر کرے گا اللہ انہیں دی کرا دے گا آکے کہ میں اڑ کے جانا ہے رب اڑا بھی دے گا آکے کہ میں سواری تے جانا ہے اللہ سواری بھی عطا کر دے گا جنہیں دل چاہے گا اللہ انہیں عطا کرے گا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا قرآن کہہ رہے ہیں فاقیۃ مما یتخیرون ولحم الطیر مما یشتہون اللہ پاک جنت جنوں میوے عطا کرن گے کیوں جب لے جاندے نے آج مارے بندے کو لے نہیں جاندے میں میرے تے میرے رسول دے آکے لگ کل میں جنت دے میوے عطا کر دیا اللہ اکبر کبیرہ رب العالمین کا قرآن کہہ رہا ہے لحم الطیر مما یشتہون پرندیاں دا گوشت ملے گا شکار ملے گا جنت دا پرندیاں دا گوشت ملے گا جڑے پرندے دا دل چاہے گا اللہ او عطا کر دیں گے ٹائم نہیں لگے گا ادھروں ارادہ بنایا دل اندر تو منگیا ہے سامنے آ جائے گا دیر نہیں لگے گی اللہ اکبر کبیرہ میں اِنَّ لِلْمُتَّقِينَ مَفَازًا کل قیامت تک ہوئے گا متقین ہی کامیاب ہوں گے اللہ پاک انہاں متقین حدائق وَأَعْنَابًا جنت دے باغات انگوراں دے باغ عطا کرن گے وَكَأْسًا دِہَاقًا جھلک تے جام عطا کرے گا باغ بھی مل گئے درخت باغاں دے مل گئے کنہ واسطے متقین واسطے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اور جنت اتنی حسین و جمیل ہے اتنی اعلیٰ جنت ہے اللہ متقین اترے گا رب العالمین دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ایک ایسے لوگ ہوں گے جنہوں اللہ رب العالمین بغیر حساب تے جنت دے گا بغیر حساب تے جنت
جنوں جنت دے گیٹ آوازاں مارن گے جنت دے گیٹ آوازاں مارن گے آ جا بابو سلاد کرے گا میرے جو لنگ جا بابو جہاد کرے گا میرے جو لنگ جا بابو زکات کرے گا میرے جو لنگ جا بابو ریان کرے گا میرے جو لنگ جا بابو سوم کرے گا میرے جو لنگ جا کیسے خوش نصیب ہوں گے اور جنہاں کو جنت دے گیٹ آوازاں مارن گے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کہندے نے آقا سونیا او کیڑے لوگ ہون گے آقا فرماندے ابوبکر مینوں امیر دے پہلا تو ہی ہوے گا پہلا تو ہی ہوئے گا اور جنہوں دنیا تے جنتیاں بشارتاں نے او دے کوسر تے پانی پلانا تے ابوبکر صدیق نے پلانا رضی اللہ تعالیٰ میں ابوبکر صدیق پیاریا اور جنتی دروازیاں جو اگر آواز پہ رہی ہے کہ میرے جو لگ جا مینوں امید ہے سب تو پہلا آواز تینوں پوے گی جنہاں دی ایمان تے شک کرے اور اپنے تے شک ہے میں کل قیامت تک ہوئے گا رب العالمین دے پیارے پیغمبر فرماندے نے اللہ نے بے شمار جنتاں دے طبقات نے میں سب تو اعلی جنت ہے جنت فردوس ہے میں جدو سوال کرو اللہ کو جنت فردوس دا سوال کریا کرو آپ اس نام دعا پڑھیا کرتے یاد کر لو اللہم انی اسألک الجنت الفردوس اعوذ بک من النار میں جڑا بندہ دعا پڑھتا ہے نماز تو بعد پڑھتا ہے مغرب تو بعد پڑھتا ہے فجر تو بعد پڑھتا ہے اللہ کے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا ہے دعا کرتا ہے کی کرتا ہے دعا کئی آتے ہیں جناب اللہ ایک بات سمجھ لو کئی نماز پڑھنیاں سال فوراں پیچھے ہو جاتے ہیں اے موقع ہے جمعے والے دن بھی کریے میں دعا دی کریے جمعے والے دن بھی دعا دی قبولیت دا دن نے اور جمعے تو لے کے غالباً اثر تک میں کسی ٹائم ہی ٹائم آ سکتا ہے دعا دی قبولیت دا وقت آ سکتا ہے جمعے والے دن دعا مانگ کے منگیا کرو اللہ کو دعا منگیا کرو قبولیت دا ٹائم اذانہ تو بعد دعا دی قبولیت دا ٹائم نماز تو بعد دعا دی قبولیت دا ٹائم میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا اللہ کو دعا کرتا ہے اللہم انی اسألک الجنت الفردوس اعوذ بک من النار کل قیامت کی معنی کیے اللہ میں تیرے کو جنت فردوس دا سوال کرنا آقا فرماندے نے نالے کہندے اعوذ بک من النار اللہ میں تیری جہنم کو پناہ چاہنا آقا فرماندے نے کل قیامت تک ہوئے گا جنت آب کرے گی اللہ میرے اندر داخل کر دے اے میرا سوال کرتا رہا اللہ تیرے کو منگتا رہا جہنم آب کرے گی اللہ پناہ منگتا رہا اے وہ جہنم تو میرے تو دور کر دے جہنم کرے گی میرے تو دور کر دے کی روایت ہے اس روایت آقا اسلام مغرب کی نماز تو بعد پڑھیا کرتے 7 دفعہ پڑھیا کرتے اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار پیارے پیغمبر جہنم کو اللہ بھی پناہ سے کر دے اللہ نے جہنم کو بچا لے اور جڑا پڑھدا ہے دعا کردا ہے اللہ ذوالجلال کل قیامت تک ہوئے گا دعا رد نہیں کریں گے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کل قیامت تک ہوئے گا اللہ جنتیاں جنت میں داخل کریں گے کئی ایسے ہوں گے جنہاں اللہ درخت جنت عطا کریں گے بغیر حساب تے جنت عطا کریں گے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں او بغیر حساب تے جنت اندر جانے والے اللہ کو آقا اسلام نے دعا کی تھی اللہ فرماتے ہیں سونیا جو تسی چاہو گے والا سوفا یوتی کا ربو کا فتالتا دنیا کے تسی منو راضی کیتا ہے کل قیامت دا دن ہوئے گا جنہیں تسی کہو گے میں توانو راضی کر دیا گا آقا سونیا تو 70,000 بندہ تو ابھی امت آسی بغیر حساب تے جنت میں داخل کرنے آقا فرمانے نے نانا میں 70,000 نہیں چاہیے دا اے تھوڑا بندہ ہے آقا اللہ کو دعا کر دینے پہ اللہ 70,000 نہیں
آزاد لے جاؤ تقریباً 4 کروڑ تے کنا بندہ بنتا ہے نہ کل قیامت دا دن ہوئے گا اللہ میری امت دا بندہ بغیر حساب کے جنت داخل کرے گا کنانو مومنانو متقینو نمازیانو میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کئی ایسے ہوں گے جنہوں رب العالمین جنت وچ میرا ساتھ نصیب کرے گا میرا گوانڈی بنا دے گا اللہ اکبر کبیرہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کا تشریف فرمانے ان کا کہ حضرت ربیہ رضی اللہ تعالیٰ نے آقا علیہ الصلوۃ والسلام واسطے تہجد واسطے وضو واسطے پانی دا اہتمام کیتا ہے پانی دا انتظام کیتا ہے آقا فرمانے ربیہ اج مانگ لے جو چاہنا ہے دعا کروا لے دعا میرے نبی کی کہہ رہے ہیں دعا کروا لے صحابی رسول کہندے آقا اج کل ہوندا اندر دیونا دا میرے نال لگ جائے اے کوٹھیاں میرے نال لگ جان ہوٹل میرے نال لگ جان صحابی بھی اعلی نبی بھی اعلی نبی دے شاگرد بھی اعلی نبی دی سوچ بھی اعلی نبی دے شاگرداں دی سوچ بھی اعلی میرے نبی دا دھیان بھی اللہ والے نبی دے صحابہ دا دھیان بھی اللہ والے او میرے پیارے پیغمبر صلوات و سلام دی سوچ بھی آخرت والے نبی دے صحابہ دی سوچ بھی آخرت والے آدھے اللہ دے نبی نے مینوں موقع دیتا ہے جو چاہنا ہے منگ لے اللہ دے نبی دی میں دنیا نہیں چاہتا سونا منگا ایتھے رہ جائے گا چاندی منگا ایتھے رہ جائے گا جائیداد منگا ایتھے رہ جائے گی اللہ دے نبی دی کل قیامت دن ہوئے گا کلمہ تے پڑھیا اللہ جنت عطا کرے گا پر میں جنت اوتھے جانا جتھے تہاڈا گوانڈی بنا جتھے تہاڈا دیدار کردا رہاں آقا مانے ربیہ تو بڑا بڑا سوال کیتا ہے انج کرنا نفل زیادہ پڑھیا کر اتنی میری مدد کا نفل پڑھند نفل تو زیادہ پڑھے گا اللہ تینو جنت وچ میرا گوانڈی بنا دے گا آؤ اگر جنت اندر نبی دا گوانڈی بننا چاہتے ہو جب جنتی جنت اندر جان گے اللہ ساریاں نعمتاں عطا کر دیں گے اللہ فرما کے جنتی ہو اور کوئی چیز چاہیے اللہ بس اللہ سونے اللہ فرما کے اور کوئی اللہ بس اللہ پھر اپنا دیدار کران گے انہاں جنتیاں نو اپنا دیدار کران گے میرے نبی دا بھی دیدار ہوئے گا آقا اسلام دا بھی دیدار ہوئے گا اللہ اپنا بھی دیدار کنہاں نو کران گے مومناں نو کافراں نو دیدار نہیں ہوئے گا اللہ جنت وچ جنتیاں دی مہمانی بھی کرن گے مہمانی بھی ہوئے گی کالے نا پہلی مہمانی مچھلی نال میں جنت وچ اللہ اج تہاڈے گھر مہمان نوازی کر دیا نا جنت وچ اللہ مہمان نوازی کرے گا وچ جنتاں دے عجب نظارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے او وکھو وکھ نعمتاں لہرا بہرا ہونیاں دودھ شہد تے شراب دیاں نہراں ہونیاں او دودھ نہر تے شراب دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے پیارے ہون گے او وچ جنتاں دے عجب نظارے ہون گے بھجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہنے والی جوانی ہوئے گی جوانی لینا چاہتے ہو اللہ سب عطا کر دے اے نہیں جوانی باچو بڑھاپا آ گیا پھر لاٹھی بھی آ گیا پھر دنیا تو ٹر گیا ہمیشہ بھی رہے گا جوان بھی رہے گا ہمیشہ رہنے والی جوانی ہوئے گی زیکے مچھی دے لذیذ تے کرارے ہون گے جنتاں دے عجب نظارے ہون گے جنتی کھاندے اوتھے ون سمنے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے کستوری نال لگے وچ
आ रब दी नमाज पर बंदा रब दा रब ने तेरे लिए जन्नत बनाई रब ने तेरे लिए जन्नत बनाई मोती नाल हीरे नाल सेज सजाई पाक दा मनूरा तेरा तक दिया रब दी नमाज पर बंदा रब दा और जन्नत विच तेरे लिए सेब ते अनार जन्नत विच तेरे लिए सेब ते अनार केला ते अंगूर नाले राज राज खा रब दी नमाज पर बंदा रब दा और जन्नत विच तेरे लिए रेशमी लिबास दूध दिया नाला नाले चांदी दे गिलास जन्नत विच तेरे लिए रेशमी लिबास दूध दिया नाला नाले चांदी दे गिलास केला ते सेब अंगूर नाले राज राज खा रब दी नमाज पर बंदा रब दा दुनिया ते भी रब राजी ओदे देवे जेड़ा अल्लाह दे रसूल दे आखे लगेगा दुनिया दी नेमतां अल्लाह ज़ुल जलाल अता करते हैं पर दुनिया ते काफिर नूं भी मिलदी है मोमिन नूं भी मिलदियां ने पर कल क़यामत दा दिन होएगा जन्नत मोमिनां नूं मिलेगी जन्नत दी नेमतां भी मोमिनां नूं मिलणगियां अल्लाह को दुआ है अल्लाह सब नूं जन्नत अता फरमाए अल्लाह कल क़यामत नूं सब जिवें इत्थे इकट्ठियां अल्लाह जन्नत इकट्ठियां फरमाए अल्लाह जिन्ना जिन्ना अमलां नाल नेक अमलां कादे नाल नेक अमलां नाल क्यों कुरान कह रहे हैं वमन यामल मिनस सालिहाति मिन ज़ाकारिन औ उनसा वहुवा मोमिनुन फउलाइका यदखुलूनल जन्नता वला युज़लमूना नकीरा मैं जेड़ा नेक अमल करेगा भावे मर्द या औरत इस हालत करे कि मोमिन होवे मोमिन होएगा नेक अमाल करेगा फिर अल्लाह ओनू जन्नत में दाखिल करेगा जेड़ा अल्लाह ज़ुल जलाल पे ईमान ले आएगा नेक अमाल करेगा अमला तो बगैर जन्नत कोई नहीं जलबनी हर चीज की कीमत है जन्नत की कीमत है जन्नत की कीमत इंशाअल्लाह अगले जुमे इंशाअल्लाह बयान होगा अल्लाह को दुआ अल्लाह सबे सब दाना कबूल फरमाए अल्लाह सब दा जितने भी लोग जिन्हें अल्लाह तेरे काम आबाद कीता है अल्लाह सब दे कर आबाद फरमाए सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन अल्हम्दुलिल्लाह नज्मि इज़ा गवा